دوستو السلام علیکم دوستو تساں دے پہ میرا یوٹیوب چینل ادبی سوچ دوستو کیا حال ہے ٹھیک ہے خیریت ہے طبیعت صحت ٹھیک ہے انشاءاللہ سارے دوستوں کو میرے اللہ دی امان ہوئے تمام بہن گرامے کو تمام چھوٹے بزرگ جتنی ہے اللہ سائیں دے سائے تلے ہو اللہ تعالی تعالی تے خصوصی اپنی رحمت نازل فرماوے میرے پیارے محبوب حضور عقید و جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم دے صدقے نال واسطے نا دوستو نیک جہاڑ ہے جمعہ دا اج تا اے جڑی ویڈیو جناب کریں بڑا تے بھیجیندا پیا ان مقصد ہے جو بھائی جان میرے واسطے میری ساری امت واسطے میرے حضور دی واسطے دعا فرمیشو دوستو دعا فرمیشو میرے واسطے بھی میری اپنی دوستو طبیعت کچھ ٹھیک کہنی ہوندی ریکویسٹ ہے جن دوستوں تک بھی میری ویڈیو پہنچے دلی طور سے دعا فرمیشو میں شوگر دا مریض ہاں طبیعت بالکل جننا کچھ جہاڑے کو نہیں سنبھلتی بھی بالکل نہیں سنبھلتی بھی جتنی بھی کوشش کرنا اپنا سنبھالنا دی دعا دی انتہائی گنجائش ہے دلی طور سے دعا فرمیشو دوستو میں شیر بھی جرنا دل والی جگہ تے درد شرد بھی ہے تے تھوڑا جا مسئلہ بھی ہے تے بس جناب جہاں سارے وسیب جہاں محبتاں کو رکھتے ہیں ایویں دو بند بھی سنے دا پیا پیغام دینا پیا جو تیری تک انسان تے نہیں پمدی تو طاقتور انسان جو تھیوں نت ظلم کریں دی ہینے تے تو اندر دا حیوان جو تھیوں تیرا مر انسان کے اندر دا تو اندر دا بےمان جو تھیوں تے کو سچ آن کھوٹ دس کون آکھے تو وقت دا وڈا خان جو تھیوں تے کو سچ آن کھوٹ دس کون آکھے تو وقت دا وڈا خان جو تھیوں جو تو ہیں سردار تا اپنی جا اساں اپنی مار تے کھمدے ہیں ساڈے دیکھ ہتھاں تے چھالے ہیں اساں غیرت نال کممدے ہیں جڈا غیرت وال خوف کی ہاں ہر غیرت مند کو بھمدے ہیں اسان کھوٹ خود سردار ہے سے تیرے سر تے تہونا آمدے ہیں اسان کھوٹ خود سردار ہے سے تیرے سر تے تہونا آمدے ہیں دوستو کمال محبت اللہ تک